میں انشاءاللہ بڑے اختصار دے نال
حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دی سیرت دے متعلق چند گزارشات تواڈے سامنے رکھنا چاہنا ہوں۔ اختصار دے نال جتنا بھی بیان کیتا جائے انشاءاللہ اس جمعے پھر کدی رب موقع دیتا تے اس تو اگے صحیح یا پھر کسے اور خطیب دے کولوں سن لینا۔ میں انشاءاللہ کوشش کراں گا ایک سائٹ تو شروع ہو کے جتھوں تک پہنچیا جاندا ہے اللہ دی توفیق دے نال تواڈے سامنے حضرت ابراہیم علیہ السلام دی سیرت دا تذکرہ کراں۔ جناب ابراہیم علیہ السلام دی سیرت دا تذکرہ اج تک کیتا جا رہا ہے تے ان دی ایک سب تو بڑی وجہ یہ ہے کہ جناب ابراہیم علیہ السلام نے اپنے رب نال وعدہ کیتا۔ جدو اللہ رب العالمین نے آکھیا ابراہیم میرا فرما بردار بن جا، تابع دار بن جا۔ ساڈے معاشرے اندر اگر کسی نو آکھی ہے نا کہ اسلام تے چل، دین تے چل، دائرہ اسلام اندر داخل ہو، اے کم دین دا کر لے، وہ آندا سوچن واسطے تھوڑا جہا ٹائم دیو، میں کوشش کراں گا، تسی دعا کرو، میں انشاءاللہ سوچنا اس بات تے غور و فکر کرنا۔ لیکن جناب ابراہیم علیہ السلام نے ایک سکنٹ بھی سوچن واسطے نہیں لیا، اللہ نے آکھیا ابراہیم میرا فرما بردار بن جا، ابراہیم نے فرمایا اللہ میں تیرا فرما بردار ہو گیا، اس سے پل تو ہو گیا۔ اور ایک بات اور ذہن اندر بٹھانا، فرما بردار جدو بندہ بن جاندہ ہے نا ادو پھر انسان تے ازمائشاں شروع ہوندیاں۔ یہ یاد رکھے آجے ساڈے معاشرے اندر آج اسی وظیفیاں دے پیچھے لگ گئے ہیں، وظیفے کرو پیسے بڑے لب جان گے، ٹینشن مک جائے گی، پریشانی مک جائے گی۔ او میرے بھائیو، وظیفہ کرنا رب صبر دیندا ہے، پیسے نہیں لب دے، پیسے لبنے ہوں دے تے حضور پاک علیہ السلام یا صحابہ کرام نے جس قدر تنگی دے نال زندگی گزاری ہے وہ ساڈے سامنے میں۔ اللہ پاک صبر کرن دی توفیق عطا فرما دیندا ہے، تھوڑے تے بندہ راضی ہون لگ پیندا ہے، خوشحال رہندا ہے، اللہ پاک ان دی زندگی اندر سکون پیدا کر دیندے نے۔ ازمائش آؤندی ہے لیکن اللہ پاک ان دے تے کامیابی عطا فرما دے نے۔ یہی معاملہ حضرت ابراہیم علیہ السلام نا بنے ہیں۔ آئیے ذرا توجہ کرنا، میں قرآن پاک دے چند مقام تواڈے سامنے رکھا۔ حضرت ابراہیم علیہ السلام نے جدو یہ دامن پکڑیا کہ اللہ میں تیرا فرما بردار بن گیا، پھر اس تو بعد جس طرح اسی دائرہ اسلام اندر داخل ہوئے ہاں، مسلمان ہوئے ہاں، تے اسی سمجھنے ہاں بس ہن جنت پکی پکی ہے، کوئی ازمائش نہیں آنی چاہی دی، مصیبت نہیں آنی چاہی دی۔ جنا ایمان پکا ہوئے گا اونی بڑی ازمائش آئے گی، رب ازما کے چیک کرن گے کہ بندہ کنا کو میرے نال مخلص ہے۔ ادھر رب العالمین نے آرڈر فرمایا، آئیے ذرا قرآن پاک سنیے بڑی محبت دے نال، فرمایا مولا کائنات نے اذ قال له ربه اسلم قال اسلمت لرب العالمين۔ حضرت ابراہیم علیہ السلام نو خطاب کیتا گیا، اے میرے خلیل اسلم میرا فرما بردار بن جا، جواب آیا اسلمت لرب العالمین، اللہ میں تیرا فرما بردار بن گیا۔ رب فرما دینے ابراہیم جے واقعی فرما بردار بن گیا، واقعی
ਕੇ ਤਾਬਿਆਦਾਰ ਬਣ ਗਿਆ ਤੇ ਜਾ ਜ਼ਰਾ ਜਾ ਕੇ ਆਪਣੇ ਵਾਲਦ ਨੂੰ ਮੇਰੀ ਉਲੂਹੀਅਤ ਸਮਝਾ, ਮੇਰੀ ਰਬੂਬੀਅਤ ਸਮਝਾ, ਮੇਰੀ ਯਕਤਾਈਅਤ ਸਮਝਾ। ਜਨਾਬੇ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਗਏ ਆਪਣੇ ਵਾਲਦ ਦੇ ਕੋਲ ਤੇ ਜਾ ਕੇ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਕਾਲ ਲੀ ਅਬੀ ਹੈ ਯਾ ਇਬਾਦਤ ਛੱਡ ਦਿਓ। ਅੱਬਾ ਜੀ ਮੈਨੂੰ ਡਰ ਲੱਗਦਾ ਕਿਤੇ ਸ਼ੈਤਾਨ ਦੇ ਰਾਏ ਪਿਆ ਪਿਆ ਤੁਹਾਨੂੰ ਮੌਤ ਆ ਜਾਏ ਤੇ ਕਿਤੇ ਰਹਿਮਾਨ ਦੇ ਅਜ਼ਾਬਾਂ ਅੰਦਰ ਨਾ ਚਕੜੇ ਜਾਓ। ਬਾਪ ਜਵਾਬ ਦੇ ਰਿਹਾ, ਕਾਲ ਅਰਾਗਿਬੁਨ ਅੰਤ ਅਨ ਆਲਿਹਤੀ ਯਾ ਦੇ ਰਿਹਾ ਇਬਰਾਹੀਮ, ਮੈਂ ਜਾਨੋਂ ਮੁਕਾ ਦੇਵਾਂਗਾ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਘਰੋਂ ਕੱਢ ਦੇਵਾਂਗਾ। ਫਰਮਾਇਆ ਇਬਰਾਹੀਮ, ਸੌੜੇ ਕਿਉਂ ਪੈਂਦੇ ਹੋ? ਅਜੇ ਤੇ ਇਬਤਦਾ ਹੋਈ ਏ, ਬਾਪ ਨਹੀਂ ਮੰਨਿਆ ਤੇ ਜ਼ਰਾ ਕੌਮ ਨੂੰ ਜਾ ਜਾਓ। ਜਨਾਬੇ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਕੌਮ ਦੇ ਵਿੱਚ ਆਏ ਨੇ, ਸਮਝਾਉਣ ਦਾ ਅੰਦਾਜ਼ ਆਪਣਾ। ਪਹਿਲੇ ਦਿਨ ਜਨਾਬੇ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੇ ਇੰਜ ਰਾਤ ਨੂੰ ਸਿਤਾਰਾ ਨਿਕਲਿਆ ਤੇ ਵੇਖ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗੇ, ਹਾਜ਼ਾ ਰੱਬੀ, ਇਹ ਮੇਰਾ ਰੱਬ ਏ। ਦਿਨ ਚੜਿਆ, ਸਿਤਾਰਾ ਗਰੂਬ ਹੋ ਗਿਆ, ਕਹਿਣ ਲੱਗੇ, ਮੈਂ ਗਰੂਬ ਹੋਣ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਆਪਣਾ ਐਲਾਨ ਨਹੀਂ ਮੰਨਦਾ। ਦੂਸਰਾ ਦਿਨ ਹੋਇਆ, ਚੰਨ ਵੇਖਿਆ, ਕਹਿਣ ਲੱਗੇ, ਹਾਜ਼ਾ ਰੱਬੀ, ਇਹ ਮੇਰਾ ਰੱਬ ਏ। ਦਿਨ ਚੜਿਆ, ਚੰਨ ਚਲਾ ਗਿਆ ਤੇ ਕਹਿਣ ਲੱਗੇ, ਅੱਲਾ ਤੂੰ ਹੀ ਮੈਨੂੰ ਹਦਾਇਤ ਦੇਣੀ ਏ। ਤੀਸਰਾ ਦਿਨ ਹੋਇਆ, ਸੂਰਜ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗੇ, ਹਾਜ਼ਾ ਰੱਬੀ, ਹਾਜ਼ਾ ਅਕਬਰ, ਇਹ ਵੱਡਾ ਲੱਗਦਾ, ਇਹ ਹੀ ਮੇਰਾ ਰੱਬ ਏ। ਇਹ ਕੌਮ ਜਿੱਥੇ ਬੁੱਤਾਂ ਦੀ ਪੂਜਾ ਕਰਦੀ ਏ, ਚੰਨ ਸੂਰਜ ਤੇ ਸਿਤਾਰਿਆਂ ਦੀ ਵੀ ਪ੍ਰਸਤਸ਼ ਕਰਿਆ ਕਰਦੀ ਏ। ਜਦੋਂ ਦਿਨ ਚੜਿਆ, ਜਨਾਬੇ ਵਾਲਾ ਸੂਰਜ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਆਖਿਆ, ਇਹ ਮੇਰਾ ਰੱਬ ਏ। ਰਾਤ ਪਈ, ਸੂਰਜ ਗਰੂਬ ਹੋ ਗਿਆ ਤੇ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਕਾਲਾਇਆ ਕੌਮੀ ਇੰਨੀ ਬਰੀ ਓਮ ਮਿੰਮਾ ਤੁਸ਼ਰੀਕੂ, ਇਹ ਮੇਰੀ ਕੌਮ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਤੁਸੀਂ ਪੂਜਦੇ ਹੋ ਰੱਬ ਦੇ ਸਾਹਮਣੇ ਲਿਆ ਕੇ ਖੜਿਆ ਕਰ ਦਿੱਤਾ, ਜੇ ਮੈਂ ਬਰੀ ਹਾਂ ਇਹਨਾਂ ਤੋਂ, ਮੈਂ ਇਹਨਾਂ ਦੀ ਇਬਾਦਤ ਨਹੀਂ ਜੇ ਕਰਦਾ, ਮੈਂ ਇਹਨਾਂ ਦੀ ਪੂਜਾ ਨਹੀਂ ਜੇ ਕਰਦਾ, ਮੇਰਾ ਰੱਬ ਕੌਣ ਏ ਇੰਨੀ ਵਜਹ ਤੂ ਵਜਹੀਆ ਲਿਲਜ਼ੀ ਫਤਰ ਸਮਾਵਾਤੀ ਵਲ ਅਰਜ਼ ਹਨੀਫਾ ਵਮਾ
المشرکین اے میری قوم میں مشرک نہیں ہونا چاہتا میں اپنا چہرہ اپنے رب ول کیتا ہے عبادت کراں گا تے رب دی کراں گا آنکھیں لگاں گا تے رب دے لگاں گا قوم نے منن تو انکار کر دیتا پھر چہرہ آسمان ول پھیریا اللہ قوم نہیں من دی فرمایا ابراہیم وعدہ یاد نا جی رب جی وعدہ یاد اسلمت لرب العالمین اللہ میں تیرا فرما بردار اللہ میں تیرا تابعدار فرمایا قوم نہیں من دی تے وقت دے حکمران دے سامنے چلا جا انہوں جا کے میرا پیغام دے وقت دے حکمران دے سامنے کھڑے نے او سوال کر دے ابراہیم دسنا تیرا رب کون ہے ان دی پہچان تے کروانا کنو تو اپنا مالک سمجھنا ہے کنو اپنا داتا سمجھنا ہے کنو اپنا حاجت روا سمجھنا ہے اے جنہ دی اے پوجا کر دینے چلو اے تے بت نے نہ میں تے جانداراں اوے مینوں تے سجدہ کرنا میں وی تے اپنے آپ نو رب سمجھنا وا ہر شے میرے کول موجود ہے لوگ مینوں سجدہ کر دینے ابراہیم تم ہی مینوں سجدہ کر جناب ابراہیم فرماندے نے پہلا میں اپنے رب دی پہچان کروانا تینوں اگر او خوبیاں تیرے اندر ہویاں تے ابراہیم تینوں سجدہ کر لوے گا دس ابراہیم پہچان کروا جناب ابراہیم فرما دے نے اذ قال ابراہیم ربی الذی یحیی ویمیت میرا رب اے جڑا زندہ کر دے تے ماردا وی اے یہ کہن لگا ابراہیم بڑی وڈی گل کر لیا آنا اوہی و امید یہ کم تے میں وی کر سکنا وا بلایا انہیں دو قیدیاں نو ایک نو سزائے موت ہون والی ہے اونوں رہا کر دیتا ایک نو رہا کرنا سی اونوں سزائے موت دے دیتی جناب ابراہیم نے بحث نہیں کیتی اے نہیں آکھیا میرا رب زندہ انج کر دے بچہ پیدا ہوندا ہے ماں دے پیٹ اندر پیدا ہوندا ہے جگ تے ہوندا ہے آہستہ آہستہ بڑا ہوندا ہے انج دا کوئی کرشمہ کر کے دکھانا اوے جڑا بندہ مشرک نہ مشرک اونوں سمجھ نہیں لگیا کر دی جنیاں دلیلاں دے سامنے رکھیاں جان او جناب والا اپنی باتاں اگے رکھ دیندا ہے اون دی عقل اندر گل نہیں وڑیا کر دی مینوں یاد آیا جناب ابراہیم علیہ السلام جدو رب دے نال لو لگائیے نا اس تو پہلا دنیا پھر دینے پہ جڑی چیز وین دینے تے سوچ دینے کوئی تے بنان والا ہے وینا کوئی تے انو تیار کرن والا ہے یار درخت وڈا ہو گیا کون دیاں حفاظتاں کرن والا اے ندی نالے چل دینے پہ کون چلان والا اے پہاڑ کھڑے نے کون نانو کھڑے کرن والا زمین پانی تے وچھان والا کون ہے بنا تھما تو آسمان کھڑا کرن والا کون ہے اگر کوئی بندہ سمجھنا چاہے انہوں دنیا دی ہر شے دس دیے اوے رب دی ذات موجود ہے ربا تیری میں دنیا ویکھی تے ویکھے نے رنگ سارے تیرے کن نل سج گئی دنیا تے سج گئے نے چن ستارے ایک ایک جا توں نظری آویں تے جس پاسے نظر کماں
شریک ذات ہے تیری میں تھاں تھاں ہو کالا تیرا جے ایک قطرہ بخشے مینوں کم بن جاوے میرا. جناب ابراہیم علیہ السلام نے پہلی دلیل دیتی کہن لگا آنا اوہی و امید میں بھی جناب والا زندہ کرنا وا میں بھی مار لینا وا. جناب ابراہیم فرمان دینے چل ایک وارٹی تیرے اندر من لینے آ ہن ذرا میرے رب دی دوسری صفت فرمان دینے میرا رب ہوئے فإن اللہ یأتی بالشمس من المشرق فأتی بها من المغرب فبغت الذی کفر. کہن لگے میرا رب ہوئے جڑا سورج نو مشرق ولوں کڈ دے مغرب ول غروب کر دے تو انج کر اینو مغرب ولوں کڈ دے مشرق ول غروب کر دے. ابراہیم تینوں اپنا رب من لیندا اے اینا کو کم تو کر دے میں تینوں سجدہ کر دینا. قرآن آندہ فبوہت الذی کفر بولتی بند ہو گئی. ہن ذرا تسی آپ خیال کرو ہاں ایک پرے بیٹھی ہوئے اور اندے اندر ایک بندہ اس بندے دی بولتی بند کر دے جڑا اپنے آپ نو چودھری سمجھ دے نتیجہ کی نکلے گا چکو اینو میرے ڈیرے چو باہر سٹ دے. جناب ابراہیم علیہ السلام نو دربار تو باہر کڈ دیتا. مفسرین نے لکھیا جدو جناب ابراہیم علیہ السلام باہر نکلے نا تے پھر کچھ اے ہو جائے بھی بندے ہوندے نے جڑے تماشا ویکھن والے ہوندے نے انہاں جناب ابراہیم نبی ول ویکھیا لے بڑا رب رب کردا سی چوں بندیاں دے وچ گل کیتی انہاں چک کے باہر کڈ دی. جناب ابراہیم علیہ السلام انہاں ول ویکھیا کہ گلاں کر دینے پہ غصہ وی آؤندا ہے مجلس دے وچوں ایک بندے نوں اٹھا کے کل دتا جائے جا یار مسیح تو نکل جا جا پرے چو نکل جا جا ڈیرے تو نکل جا. اوندے دل اندر ملال تے آؤندا ہے نہ دکھ تے ہوندا ہے نہ تکلیف تے ہوندی ہے نہ باہر اگر چوں پنجا بندیاں نوں پتہ لگ جائے یار اندی کادی عزت انہاں ڈیرے چو کڈ دتا. جناب ابراہیم دکھ لگا پریشانی دا عالم ہے ادھر جناب والا گلا کر دینے پے تے جناب ابراہیم فرما دینے تلہ لعقیدن اصنامکم بعد ان تولوا مدبرین. میں تانوں سمجھانا پیا انج نہیں نہ سمجھے تے میں تہاڈے بتاں دی وات لواں گا انہاں دے نال کچھ کراں گا مینوں رب دی قسم ہے میں بدلہ ضرور لواں گا. حضرت ابراہیم علیہ السلام نے گل کر دیتی ادھر قوم دا میلہ آ گیا جدوں میلہ قریب آیا تے کہن لگے یار ابراہیم نو لے چلیے اینوں کوئی پتہ لگے گا اپنے رب تو دور ہوئے گا دن رات سانوں آندا ہے رب دی عبادت کرو رب دی عبادت کرو کدی باپ دے نال متھا لاندا ہے کدی قوم دے نال متھا لاندا ہے. یار ہوا بدلی ہوئے گی ایندا ذہن فریش ہوئے گا میلے تے جائے گا اینو پتہ لگ جائے گا. جناب ابراہیم دے کول قوم آئی آ کے کہن لگی ابراہیم چل نہ میلے تے چلیے. جناب ابراہیم قوم دے کولو سوال کردے نے فرماندے نے فما ظنکم برب العالمین. میری قوم اے تے دس
دسو رب العالمین دے بارے تہاڈا کی خیال ہے؟ قوم نے سر سٹ دیتا، کچھ کہن لگے، یار ایندا دماغ نہیں بدلیا جا سکدا، ایندے ذہن اندر جڑی گل پی گئی ہے کڈی نہیں جا سکدی، چھڈ دیو یار، رہن دیو اینو، کچھ ایتھے رہو تے کچھ میلے تے چلے جاؤ۔ جناب ابراہیم علیہ السلام نے جدو ویکھیا رب نو تے اجے بھی نہیں ماندے پے، اپنا چہرہ انج آسماناں وال اٹھ تاریاں وال ویکھیا تے آندے نے کالا انی سکیم، یار میں بیماراں، میں نہیں جا سکدا۔ انہاں کیا شکر ہے رب تو چھڈ کے ستاریاں وال غور کیتا سو، کورے اینو ہی رب آندا پیا، چلو بیمار تے اسی جناب والا نکل چلنے آ۔ قوم نکلیے تے جناب والا میلے تے چلی گئی، ادھر جناب ابراہیم نے ویکھیا جدو قوم نکل گئی ہے، قرآن آندا فراغ الی آلہتہم، جناب ابراہیم چلدے چلدے جلدی دے نال بت خانے آ گئے جتھے انہاں الہ رکھے ہوئے نے، تے اج جناب ابراہیم دی نظر پئی بتاں دے اگے، ون سون نے کھانے پے ہوئے نے، سوال کردے نے فقالا الا تاکلون، اوئے کھاندے کیوں نہیں، لوگ اجڑ گئے نے، کربلا نو کھان واسطے نہیں میسر ہوندا، نظراں تواڈے تے چڑھائیاں جا رہیاں نے، کر کھان واسطے کچھ نہیں تے نیازاں پیش کیتیاں جا رہیاں نے، کھاندے کیوں نہیں، تواڈے واسطے لوگ اجڑے بیٹھے نے۔ اج دا معاملہ وی سونیا اے ہی ہے، دربار تے جانا ہوئے، پیر فقیر دے کول جانا ہوئے، نظر نیاز دی گل ہوئے، بچے بھوکھے نے تے بھوکھے رہ جان، پیر دی روٹی اندر کمی نہیں آنی چاہیے، نیاز اندر کمی نہیں آنی چاہیے، نظر اندر کمی نہیں آنی چاہیے۔ جناب والا لٹا دیتا گیا ہے سب کچھ، اپنی ساری دولت لٹا دیتی گئی ہے، اجڑ بیٹھے نے، لوگ آندے نے سکون نہیں آ رہا، نیازاں بھی دئی جا رہے ہیں، نظراں بھی دئی جا رہے ہیں۔ سونیا اگے تے سنیا سی شادی بڑی اوکھی ہے، اگر کوئی بندہ نکاح کر لیندا ہے اپنے پتر دا یا بیٹی دا، آندا ہن چار سال میرے کول اٹھن دی ہمت کوئی نہیں، میں کنڈ پرنے جا پیا، ہن تے مرن تے اسیاں اسیاں رسماں نکل آئیاں نے، فوتگی ہو جاندی ہے تے پھر وی دو سال تک بندے کول اٹھیا نہیں جاندا، باپ دنیا تو چلا گیا، دکھ اپنی تھاں تے، لیکن نک نو سامنے رکھ کے اجڑیا بیٹھا ہے۔ میں جناب والا روٹی دینی ہے، گوشت دے نال دینی ہے، لوگ کی آکھن گے باپ مریا تینوں دکھ نہیں، یار اے دکھ کے گوشت دے نال روٹی دے۔ اج جناب والا معاشرہ اس پاسے نکل گیا ہے، جناب ابراہیم علیہ السلام فرماندے نے اوئے لوگ اجڑے بیٹھے نے، تواڈے سامنے کھانے ون سونے نے، کھاندے کیوں نہیں پے، اے بت نے جواب کتھوں دین؟ دوسرا سوال کیتا مالکم لا تنتقون، اے بول دے کیوں نہیں، میری گل دا جواب دے دیو۔ جدو جواب نہیں آیا جناب ابراہیم نو غصہ چڑھیا، جدو غصہ چڑھیا تے انہاں جناب والا بتاں نو توڑنا شروع کر دیتا، اگر لکڑ دے نے کلہاڑے دا استعمال کیتا، اگر پتھر دے نے ہتھوڑے دا استعمال کیتا، ایک وڈے بت نو چھڈ کے کسے دی لت کوئی نہیں، کسے دا بازو کوئی نہیں، کسے دی گردن کوئی نہیں، اڑا دیتا سارا کچھ۔ ادھر جناب والا وڈا ایک بت چھڈ کے، تے جناب ابراہیم تسلی دے نال اپنے کرا کے لمے پی جاندے نے، قوم میلے تو آئی تے آندی ہے بتاں نو سلام کرائیے، ذرا بتاں دے کول جائیے نا، نظر نیاز پیش کرائیے، پھر کر جاواں گے۔ اینا آ کے ویکھیا تے بتاں دا برا حال ہویا ہے، تے جناب والا سوچ دے نے یار کون ظالم ہے جن نے اینا ظلم کر دیتا ہے؟ ایک بولن والا بولیا، کہن لگا میں سنیا ابراہیم دی زبانی، انہیں آکھیا سی تلہ ہی
لَأَقِيدَنَّ أَصْنَامَكُمْ میں تواڈے بُتاں دے نال کوئی ہاتھ کر کے وہاواں گا۔ لگدا ہے ابراہیم نے یہ کم کیتا ہے۔ ہن سردار سارے اکٹھے ہو گئے، کہن لگے انج کرو ابراہیم نو لے کے آؤ، آیون الناس لوگاں دے سامنے پیش کرو، لَعَلَّهُمْ يَشْهَدُونَ تاکہ لوکاں نو پتہ چل جائے اے جو کیتا ہے ابراہیم نے کیتا ہے۔ جناب ابراہیم نو بلایا گیا، پرے لگا لے گئی، پنچید لگ گئی، بڑیاں بڑیاں پگڑیاں والے بہ گئے، بڑے بڑے سردار بہ گئے نے، تے جناب دے ابراہیم نو سوال کر دے نے، آندے نے انت فعلتا ہذا بآلہتنا یا ابراہیم۔ ابراہیم ساڈے بتاں دا اے حال توں کیتا اے، انہاں دا حال توں کیتا اے۔ جناب ابراہیم فرماندے نے اے وڈے نو پوچھو ہاں، مینوں کیوں سوال کر دیو، مینوں کیوں بلایا جے میں آرام دے نال ستا سا، نیندر گوا دیتی جے، مینوں کدا سوال کر دیو۔ اے وڈے نو پوچھو ہے تے تہاڈا اے وی رب اے، نال اینو سوال کرو نا۔ قرآن آندا ہے فرجعوا الی انفسہم، انہاں دیاں نظراں چک گئیاں نے، سر نیویں ہو گئے نے، اپنے گربان اندر نگاہ دوڑاندے نے، آندے نے فقالو انکم انتم ظالمون، یار ظالم تے اسیاں، ابراہیم تے سچے ہی کلپ دے نال، ہن پچھئے نا اندے کولوں، نا اے بول سکدا ہے، نا اے ساڈی گل سن سکدا ہے، اے کیویں جواب دے گا؟ انہاں دے سر چک جاندے نے، اکھاں نیویاں ہو جاندیاں نے، تے آندے نے اے ابراہیم تینوں تے پتہ ہے نا، ما اولائی انتی کون، تینو پتہ نا اے بول نہیں سکدا، تینو تے پتہ ہے نا، سانو چلو نا ہی صحیح، تینو تے ہلا میں نا اے بولدا نہیں، تم یہ یا نہیں دے کلو سوال کرو، اے نہیں بول سکدے۔ جناب ابراہیم نے تین ضرباں ماریاں، فرمایا افن، افسوس ہے تواڈے تے، اے پگڑیاں والو، اے بڑے بڑے اپنے آپ نو سردار سمجھنے والو، بڑے بڑے عقل مند سمجھنے والو، اپنے آپ نو افن، افسوس ہے تواڈیاں پگڑیاں تے، افسوس ہے تواڈیاں عقلاں تے، افسوس ہے تواڈی چدراہٹ دے، جدوں تانوں پتہ وی اے بول نہیں سکدے، پھر انہاں دی عبادت کر دیو۔ دوسری چوٹ ماری، فرمایا انہاں فے نقصان دے مالک نہیں، پھر وی انہاں دی پوجا کر دیو۔ تیسری چوٹ ماری، فرما دینے افلا تاکلون، اے دماغ بھی ہے جے کہ کوئی نہ، عقل ہے جے کہ کوئی نہ، سارے بے عقلے ہی بیٹھے ہو۔ اے تین گلاں ہویاں، قوم نو غصہ چڑھیا کہ ابراہیم چھوٹا جے بال ساڈے سامنے کھڑے ہو کے انج دیاں گلاں کردا پیا۔ اینا جناب ابراہیم نو ٹور دیتا، ابراہیم جا تو جا کے سو آرام دے نال، بس ایویں تینوں سدیا سی، نہیں تیرا کم نہیں، جا۔ جناب ابراہیم علیہ السلام پھر نکلے گھر آ گئے، ہن پھر کٹ ہویا، پرے پھر بہ گئی، ہن بھائی کی کرنا ہے؟ ابراہیم دی من لئی، اس رب دی عبادت کریے، کی کریے؟ عقل پھر نہیں آئی، پھر چودھری سر جوڑ کے بیٹھے، آندنے کالو حرکوہ وانصروا آلہتکم ان کنتم فاعلین، آندنے ابراہیم نو ساڑ دیو تے اپنے رباں دی مدد کرو۔ رب مدد کرنی ہے کہ تسا مدد کرنی؟ او رب کا دا جڑا تہاڈی مدد دا محتاج؟ کہن لگے ابراہیم نو جلا دیو، رباں دی مدد کرو جے کچھ کرنا جے۔ رب پرانے تے گئے نا، انہیں نویں رب بھی بنانے نے،
इंज जे इब्राहिम त्रोड़ता रहा तो किन्ने को बनावांगे, निजाम तो डिस्टर्ब हो जाएगा, बारिश नहीं आएगी, बारिश देने वाले को जावांगे उनकी लत ही कोई नहीं, औलाद लैन आले को जावे उनकी बाह ही कोई नहीं, किसी का सिर कोई नहीं, वो उन्नी देर ते अपनी ड्यूटी तो खारज रहा ना। इस वास्ते इब्राहिम का कुछ करो, सारे रल के आए जनाबे इब्राहिम दे वालद दे कोल, भई या ते अपने बेटे नू समझा ले या असी या कदम उठाऊंगा, इनू या कतल कर दईए या इनू जला दईए। बाप कहन लगा मैं तुहाडे नाल आ, जो फैसला करोगे मैनू मंजूर। हुण खमियाजा किवें भुगतना पैगा कि तुहाडे रब्बां नू इहने तोड़ दिता, तुहाडा ते बुरा हाल हो जाएगा, रब ते तुहाडे पल्ले कुछ नहीं छड्डन। उन्हां कहिंदा बेहतरीन हल ए, अग जलाई जाए ते हर बंदा लकड़ियां लिया के रखे नाले ते अपने रब्बां नू राजी करे, नाले उन्हां दे कोलों माफी मंगे कि साडे कोल गलती हो गई है, पहरेदार असी नहीं तुहाडे कोल बिठा सके ते तुहाडा ये बुरा हाल होया, लिहाजा असी शर्मिंदा वा, माफी इस अंदाज दे नाल कीती जाए। इन्हां जनाबे वाला लकड़ियां लियाउणियां कठियां कीतियां और चीखा जला दिती। जनाबे इब्राहिम अलैहिस्सलाम दे कोल एक बंदा आया, हजरत अग लग गई है, तुहानू उहदे विच सुटना। कहन लगे मैं की करा, अग जल गई है, हजरत तुहानू विच सुट देंगे। कहन लगे मैनू परवाह कोई नहीं, मैं अपने रब दा ताबेदारा, रब जाने ते अग जाने, इब्राहिम दा अग नाल कोई ताल्लक नहीं। इधर जनाबे वाला जदों अग जली है उनका अंदाज वे के ए जनाबे वाला तीन तीन मील तक अग फैली हुई है, चीखा इतनी जलाई गई, उपरों की परिंदा गुजरदा ते उनके विच डिग पैंदा। एक बंद आया के कहन लगा जनाबे वाला अग बड़ी भड़क गई है, तुहानू इंदे अंदर सुट दिता जाएगा। जनाबे इब्राहिम फिर खामोश ने, इधर आसमाना ते कोहराम मच गया, अल्लाह तेनू ते पता ना अग इब्राहिम वास्ते जलाई गई है, अल्लाह की कीता जाएगा, इब्राहिम दा कसूर की है। बाप नू दावत देना उनका कसूर, कौम नू दावत देना कसूर, वक्त दे हुक्मरान नू दावत देना उनका कसूर है। अल्लाह तेरा गुण गाउंदा ते अज उनके वास्ते अग जलाई गई है। फरिश्ते परेशान ने, अल्लाह ने आर्डर किया जिब्रील जाओ जाके पुछ लवो, जिमें मेरा खलील आंदा उंजी कर दे। आज हजरत जिब्रील आए, आके कहन लगे हुक्म करो ता तबक जमींदार, मैं पंज पार उठावां, अग सने कुफार तमामी विच समंदर पावां, अग बलीता तिन तिन को तक बलिया चार चौफेरा, कोई ना खौफ ख्याल नबी नो तन रसूला जेरा। उतवल चीखा कुफारा बाली पंबड़ बड़क मचावे, इतवल चीखा इशक इलाही तेज अलम बालावे, दो तरफा वल आतश मची, दो तरफा वल आतश मची, शोला तेज मरेंदा, हट जिब्राइला वेह तमाशा हुन की ए रब करेंदा। जनाबे इब्राहिम आए कहन लगे, ए हजरत जिब्रील आए कहन लगे, ए प्यारे इब्राहिम अगर आर्डर करो इस सने अग कुफार नू चुक के समंदर अंदर पा दिता जाए, खत्म कर दिती जाए। जनाबे इब्राहिम फरमांदे ने
जिबरील आया तेनू पता मैं अपने रब नाल वादा की कीता असलम तुले रब्बिल आलमीन। जे मैं अपने रब नाल वादा कीता जिबरील अज मम्मी वेखना चाहना मेरा रब मेरे नाल की करदा है। अज तेरी लोड़ नहीं मम्मी ते वेखना मेरा रब मेरे वास्ते की करदा। मैं रब वास्ते कुर्बानी दीती बाप दे सामने खड़ा हो गया कौम दे सामने तन तन हाथ कली जान वक्त दे हुक्मरान दे सामने खलो गया ते आज जिबरील तू आया के आंदे हो ते मैं अग सने सारिया नू समंदर अंदर सट दिया कोई लोड़ नहीं जा हसबुनल्लाह मेरे वास्ते अल्लाह ही काफी है मेरा ते रब दा मामला चल रहा दूजा विच आउना चाहिदा दूजा नहीं आउना चाहिदा। रब ने आखिया इस काल लहू रब्बू असलिम काला असलम तो ले रब्बिल आलमी। जदो रब दा ते मेरा मामला है फिर मैं तीजा बंदा विच नहीं आउन देना। हुण मम्मी वेखना चाहना रब की करना चाह रहे हैं। इधर जनाबे वाला जिबरील चले गए इन्हां सोचिया इब्राहिम नूं हुण किवें अग अंदर सुटिया जाए। शैतान ने आके दसिया मिंजनीक बनाओ उन्दे अंदर इब्राहिम नूं बिठाओ ते चुक के अग अंदर सुट दिओ। जनाबे इब्राहिम नूं पकड़ के लियांदा गया इंज मजमा लगा होया जनाबे इब्राहिम आए ने आउंदे आउंदे इंज प्यारे इब्राहिम ने निगाहां दौड़ाइया इस मजमे दे अंदर सामने अपना बाप खड़ा नजर आया। पता ही ना सोने जदों अपने तकलीफां देंदे ने दुख ज्यादा होया करदे जिन्ना ते मान हुंदा जदों ओह तकलीफां दे दे। जदों अपने ही दुश्मन दे नाल मिल जान तकलीफां बढ़ जांदियां ने दुख वध जाया करया करदे ने। हजरत इब्राहिम दियां अखां डुलियां ओए लोकां दे बाप पुत्रां पिछे की नहीं कर देंदे। अब्बाज तू दुश्मनां दे नाल खड़ा हो के अज तू भी तमाशा वेना ते आना पुत्र नूं अग अंदर सुट दियो। अब्बा किवें तेरा दिल करदा कि मैनूं अग अंदर सुट दिता जाए। अथरों निकले जनाबे इब्राहिम दे इधर जनाबे वाला मिंजनीक अंदर पा दिता गया सुठिया गया हवा दे अंदर जा रहे ने। फरिश्ते सोच रहे ने अल्लाह मी पा देंगे अग बुझ जाएगी अल्लाह कुछ ते करेंगे हवा आएगी इब्राहिम नूं उठा के लै जाएगी। आसमाना तो आवाज आउंदी है ओए मेरे फरिश्ते हो तुसी सोच रहे हो रब मी पा देंगे रब हवा चला देंगे अज ना रहमान मी पाएगा ना हवा चलाएगा अग भी बलदी रवेगी इब्राहिम भी अग अंदर जानगे अज मैं मुखातब होवांगा रहमान डायरेक्ट अग दे नाल मुखातब होवांगा। आवाज आई कुल नाया नारो कूनी बरदौं असलामन अला इब्राहिम। फरमाया अज मी नहीं पवेगा हवा नहीं चलेगी अग भी बलदी रवेगी लेकिन अग नूं अज आर्डर कीता जाएगा मेरा मेहमान आ रहा है
पल दी रह लकड़ा साड़ दे जो जो ना पाया हर शह साड़ दे मेरे मेहमान नू खरोच भी नहीं आनी चाहिए। जदो इब्राहिम दा यकीन मेरे ते इन्ना ज्यादा फिर मैं रब वहावां दा मैं अग नू गुलजार किवें कर देना वा मैं वहावांगा अग बलदी रवेगी 40 दिन तक अग बलदी रही विच जनाबे इब्राहिम बैठे ने आराम दे नाल खाना भी मिल रहा है पानी भी मिल रहा है हर शै मिल रही है। 40 दिन गुजरन तो बाद अग मठी हुई ते आर्डर आया इब्राहिम उठना हूँ जरा बार चल के आना इन्हों भी तो पता लगे ना आसमाना ते रब की किन्नी कु पावर है अज पता लग जाए हर पासे रब्बुल आलमीन की किन्नी कु ताकत है अज लोगों नू पता लग जाए जेड़ा रब दा हो जाएगा अल्लाह कदी उन्हों जाया नहीं होन देंगे। फरमाया कोई आए तो सही ना मेरे नजदीक आए तो सही कोई मैनू पुकारे तो सही ना। अगर जनाबे इब्राहिम दा ए ईमान है कि जिब्रील जा आज मवी वेखा रब की कर दे रब ने आख्या मैं अनोखा करके वहावा अग हर शह नू साड़ देगी लेकिन इब्राहिम तेनू नहीं साड़े तेरा वाल भी बांका नहीं होएगा। इन्हां दे सामने वो जदो आए ना अग मठी होई कि यार वेख के ते आइए की बनया होएगा इब्राहिम ते जदो आए जनाबे इब्राहिम अलैहि सलाम उठे ते टुर के बाहर आ कौम परेशान हो गई कह लगे नहीं भाई इस बंदे दा सी कुछ नहीं बिगाड़ सकते इंदे पिछे वाकई कोई ताकत है। अज असे भी मुसलमान असे भी आने ऐसा कलमा पढ़े असे भी आने अल्लाह तेरे फरमा बरदार हाँ लेकिन सोनिया अजे साड़ी फरमा बरदारी इस लैवल ते नहीं अपड़ी के साडे दुख दूर हो जा साड़ियाँ तकलीफा दूर हो जान साड़ियाँ परेशानियां दूर हो जान। हर बंदा परेशान के हजरत दुख ही दुख ने तकलीफ ही तकलीफा परेशानियां ही परेशानियां लेकिन फिर भी रब दे नेड़े होने वास्ते कोई बंदा तैयार नहीं। रब दे नेड़े होवांगे फिर इंशाल्लाह ये नतीजा मिलेगा जो जनाबे इब्राहिम अलैहिस्सलाम कुलना या नारु कूनी बर्दं वसलामन अला इब्राहिम इब्राहिम ने कलमा पढ़िया मार छलंग चिखा विच वड़िया इब्राहिम ने कलमा पढ़िया मार छलंग चिखा विच वड़िया अग दे कोलों मूल न डरिया अग बनी गुलजार कलमा इंज पड़ी दैयार कलमा इंज पड़ी दैयार अबू बकर सिद्दीक ने कलमा पढ़िया अबू बकर सिद्दीक ने कलमा पढ़िया माल नबी दे कदमी तरिया माल नबी दे कदमी तरिया गुरबत कोलों जरा न डरिया कर आया बौखर मार कलमा इंज पड़ी दैयार कलमा इंज पड़ी दैयार फरमाया इज काल लहु रब्बू असलिम काल असलम तो ले रब्बिल आलमी الحمد لله رب